غلامی کا محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، اگر اس میں کوئی ہو خامی تو سب کچھ نامکمل ہے۔ محمد سے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں۔ تعظیم جس نے کی ہے آگے محمد کے نام کی، اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی۔ وکے ول یوسف مصر دے وچ اندی شان چ فرق نہیں آ سکدا، جت مؤذن پاک بلال ہوئے آزان چ فرق نہیں آ سکدا، ہوئے کاری پاک حسین وانگو قرآن چ فرق نہیں آ سکدا، جندہ شان رسول بیان کرے ان دی شان چ فرق نہیں آ سکدا۔ دنیا و صداقت میں تیرا نام رہے گا، صدیق اکبر تیرے نام سے اسلام رہے گا۔ دنیا و عدالت میں تیرا نام رہے گا، فاروق اعظم تیرے نام سے اسلام رہے گا۔ دنیا و سخاوت میں تیرا نام رہے گا، عثمان غنی ذوالنورین تیرے نام سے اسلام رہے گا۔ دنیا و سخاوت میں دنیا و شجاعت میں تیرا نام رہے گا، حیدر کرار تیرے نام سے اسلام رہے گا۔ چراغ مسجد و محراب و منبر ابو بکر و عمر عثمان و حیدر، رب کئی لکھ روز فرشتہ کو جندی حاضر لیوں پابند کیتے، ہن جگتے جتنے شہر بھویں رب ایدہ شان بلند کیتے۔ نئی بے مقصد کائنات بڑی، کئی مقصد نال سجائی گئی ہے، کی طرف اجلاس نبیاں دا اشاگالتا ہے سمجھائی گئی ہے۔ نیوی اور کتاب کیوں آہد دے وچے محبوب دی میم سجائی گئی ہے، بس رحمت روپ محمد وچے ایک کہندی جھلک دکھائی گئی ہے۔ مدنی دے دارت آول سونے عربی دے دارت آول، مدنی دے دارت آول بھائیا سونے عربی دے دارت آول، لج پالے گھرا نا واقف ہے کل زمانہ، مدنی دے دارت آول
عربی دے درد آون لج پالے گھرانا واقفی کل زمانہ کونین وچ ڈشیندے آباد آستان نا واقفی کل زمانہ مدنی دے درد آون عربی دے درد آون لج پالے گھرانا واقفی کل زمانہ مدنی دے درد آگل بگڑی لکھا پڑا گئے حبشی بلال وانگو حبشی بلال وانگے رتبے ہزار پا گئے رتبے ہزار پا گئے مدنی پیا وڈیں دے رحمت بھریا خزانہ واقفی کل زمانہ مدنی دے درد آون بھائیا مدنی دے درد آون لج پالے گھرانا واقفی کل زمانہ صدیق تے عمر دا کیا کیا سناوا حالے روزے دے وچ ستے ہیں سوہنے ڈوہے سنبھالے توڑے ڈوہے سنبھالے روزے دے وچ ڈوہانو سوہنے دیتا ٹکانا واقفی کل زمانہ اون پھوئتے پھوئے اب نہیں آیا اون زمین تے زلزلہ نہیں آیا جائے زمین تے عدل عمر کی تے گھن دیتا ستیل ضعیفہ کون ارال بکری شیر سفر کی تے پیا وعدہ ہے او نیل دریا ہک جاتے ہیں چٹھی دا نیل قدر کی تے شہباز عمر دی کیا بات ہے وہ جندہ فیصلہ رب اکبر کی تے مدنی دے درد آون مدنی دے درد آون لج پالے گھرانا واقفی کل زمانہ مدنی دے درد آون بھائیا مدنی دے درد آون لج پالے گھرانا واقفی کل زمانہ کونین وچ ڈشیندے آباد آستان نا واقفی کل زمانہ مدنی دے درد آون سوہنے دے درد آون لج پالے گھرانا واقفی کل زمانہ مدنی دے درد آون مدنی دے درد آون لج پالے گھرانا واقفی کل زمانہ وچ کربلا دے کیوان لائی حسین بازی رب دی نماز پڑھدا خنجر تلے نمازی خنجر تلے نمازی پورا حسین کیتا دستور عاشقاں نا واقفی کل زمانہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری درود پاک پڑھو حضور دی ذات پاک تے میں کو دکھاؤ بولا میں